قرآن دے کسے بڑے پیارے ہیں جی رل کے اللہ دے قرآن نو پوچھ لئیے حضرت آدم دی تخلیق کیویں ہوئی تے قرآن دس دیندے حضرت آدم جنت چ داخل کیویں ہوئے نے اللہ دا قرآن بیان کر دے جنت دے وچوں باہر کیڑی وجہ تو آئے نے اللہ دا قرآن بیان کر دے حضرت آدم علیہ السلام دی توبہ کیویں قبول ہوئی ہے اللہ دا قرآن دس دے حضرت نوح علیہ السلام دی کشتی کنارے کیویں لگی ہے اللہ دا قرآن دس دے حضرت ابراہیم نے پتر کے دے کلو منگیا رب دا قرآن دس دے حضرت ابراہیم نے بیت اللہ تعمیر فرمایا رب دا قرآن دس دے حضرت ابراہیم نے تعمیر کر کے مزدوری وچ کی منگیا رب دا قرآن دس دے حضرت ابراہیم علیہ السلام نے خواب کیویں ویکھیا اللہ دا قرآن دس دے حضرت ہاجرہ کیویں دوڑیاں اللہ دا قرآن دس دے کتے کتے قدم رکھے نے اللہ دا قرآن دس دے حضرت یوسف نے خواب ویکھیا اللہ دا قرآن دس دے باپ نو سنایا اگو باپ نے جواب کی دیتا رب دا قرآن دس دے بھائیاں نے حضرت یوسف دے خلاف سازشاں کیویں کیتیاں اللہ دا قرآن دس دے حضرت یوسف کھوج کیویں گئے نے اللہ دا قرآن دس دے کھو تو باہر کیویں آئے نے اللہ دا قرآن دس دے آپ دی قیمت کتنی لگی ہے اللہ دا قرآن دس دے مصر کیویں پہنچے نے اللہ دا قرآن دس دے عزیز مصر دے گھر کیویں پہنچے نے اللہ دا قرآن دس دے زلیخا کولوں کیویں بچایا اللہ دا قرآن دس دے یوسف دے آکے جو چھوٹا جیا بچہ کیویں بولیا اللہ دا قرآن دس دے حضرت ایوب نے بیماری وچ دعا کیویں منگی اللہ دا قرآن دس دے اللہ شفا کیویں دیتی ہے رب دا قرآن دس دے حضرت یونس مچھی دے پیٹ چ گئے نے اللہ دا قرآن دس دے کیڑا وظیفہ پڑھے آئے اللہ دا قرآن دس دے وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ انت سبحانک انی کنت من الظالمین اللہ دا قرآن دس دے حضرت سلیمان علیہ السلام دا تخت کیسا سی اللہ دا قرآن دس دے حضرت سلیمان علیہ السلام دے تخت نویک کے کیڑی کیویں بولی سی اللہ دا قرآن دس دے تے کیڑی دی آواز رب نے سلیمان نو کیویں سنائی ہے اللہ دا قرآن دس دے حضرت سلیمان نے جانوران دی حاضری لائی ہے کیڑا پرندہ غیب سی اللہ دا قرآن دس دے حضرت سلیمان نے غصہ کیویں فرمایا اللہ دا قرآن دس دے ہد واپس کیویں آیا اللہ دا قرآن دس دے کیڑی خبر لے کے آیا اللہ دا قرآن دس دے ملکہ بلقیس دا تخت کنے منگوایا اللہ دا قرآن دس دے حضرت موسیٰ علیہ السلام دی ولادت حالات رب دا قرآن دس دے فرعون دے محل وچ کیویں پہنچے اللہ دا قرآن دس دے موسیٰ نو اللہ نے فرعون دے ظلم تو کیویں بچایا اللہ دا قرآن دس دے حضرت موسیٰ نو نبوت کیویں ملی اللہ دا قرآن دس دے حضرت عیسیٰ علیہ السلام دی ماں دا ذکر قرآن پیا کر دے حضرت عیسیٰ پیدا کیویں ہوئے نے رب دا قرآن دس دے قوم الزام کی پہلان دیئے رب دا قرآن دس دے عیسیٰ اپنے ماں دے حق کیویں بول دے اللہ دا قرآن دس دے عیسیٰ ماں دے حق بول کے دس دے جدو ہی ماں دے حق بولے نے پاکی بولے نے یا پاکاں والے بولے نے
مانو صدیقہ کنے آکھے آئے اللہ دا قرآن دست ہے میرے نبی دا چہرہ اللہ دا قرآن دست ہے میرے نبی دیاں زلفاں اللہ دا قرآن دست ہے میرے آقا دیاں پلکاں اللہ دا قرآن دست ہے میرے آقا دیاں زلفاں اللہ دا قرآن دست ہے میرے آقا دی چادر اللہ دا قرآن دست ہے میرے آقا دا کمبل اللہ دا قرآن دست ہے میرے آقا دا جلال جمال اللہ دا قرآن دست ہے میرے آقا دے معجزات اللہ دا قرآن دست ہے میرے آقا دی قلبات اللہ دا قرآن دست ہے میرے آقا دا تاج اللہ دا قرآن دست ہے میرے آقا دا مزاج تے میراج اللہ دا قرآن دست ہے میرے آقا دے القاب اللہ دا قرآن دست ہے میرے نبی دے صحاب اللہ دا قرآن دست ہے ہجرت والی رات نال کون گیا اللہ دا قرآن دست ہے سب نے ڈسیت صدیق میں بولے عرب دا قرآن دست ہے میرے محمد نے دشمنہ دے بچاؤ تو تسلی میں دیتی اللہ دا قرآن دست ہے میرے آقا بدرج گئے رب دا قرآن دست ہے میرے آقا احد وچ گئے رب دا قرآن دست ہے میرے آقا خیبر وچ گئے رب دا قرآن دست ہے میرے آقا خندق کے چائے نے رب دا قرآن دست ہے میرے آقا دی زندگی دا ایک ایک لمحہ اللہ دا قرآن دست ہے اللہ نے اولین دی علوم آخرین دی علوم قرآن چ رکھے نے قرآن دے 30 پارے بنائے نے 6666 ایتاں بنائیاں نے آواز آئی اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ جویں اسی نازل کیتا ہے ایدی حفاظت بھی اساں کرنی ہے ایدی زیر زبر پیش جشد مد وچ کوئی تبدیلی نہیں کر سکدا اینو کوئی بدل نہیں سکدا میرے آقا غار وچ بیٹھے سی جنیاں ایتاں ملیاں نے جو ہی ملیاں نے آقا 2 منٹ دیر نہیں لائی جدوں تک میرے نبی نو قرآن نہیں ملیا غار وچ بیٹھے رہنے قرآن ملیا غار تو باہر آ کے دسی ہے قرآن لے کے غار وچ نہیں جائیدا باہر آ جائیدا ہے